خان جوان توں جا صدقے۔ واہ واہ۔ ہر اک خان نالوں اچی شان والا۔ سوندا پیا لولاک دا تاج سر تے۔ سبحان اللہ۔ ہو متھے چمکدا نور ایمان والا۔ اوہدے ویکھ نشیلڑے نین دوویں، دھندا مک جائے پین پلان والا۔ پنن خان دا ویکھ والشمس چہرہ۔ واہ واہ۔ ہو تے شرم کھاندا ای چن اسمان والا۔ واہ، جیندا رہ۔ والضحیٰ، رخسار، واللیل، زلفاں، تے موڈھے کمبل مزمل سبحان والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پشت پاک تے مہر خلافتاں دی۔ ہو تے دکھی دلاں دے درد ونڈان والا۔ وارث وارثاں اتے لاوارثاں دا۔ جیو۔ او گھٹ ویریاں نوں سینے لان والا۔ سکھ جاپدے دکھ عذاب اوہنوں۔ ہو وچ دکھاں دے خوشی منان والا۔ او سر لین آیا سر دیاں قاتلاں نوں، نظر نال فاروق بنان والا۔ کوڑا پاندیاں دی خبر لین والا۔ ہائے، ہائے، ہائے۔ ہو تے رج بھکھیاں تائیں کھلان والا۔ شہنشاہ کونین تے بھویں بستر، او سنے جتیاں عرش تے جان والا۔ تیرے میرے گناہاں دا غم لے کے۔ سبحان اللہ۔ ہو جا کے غاراں وچ رون کرلان والا۔ جیہدیاں ناز برداریاں رب کردا۔ ساڈے بھار او سر تے چاؤن والا۔ چاؤن والا۔ او ویکھو دوواں جہاناں دا شاہ ہو کے۔ واہ۔ ہو لاہ کے ٹاکیاں او کپڑے پاؤن والا۔ ساوی طبع، او ساوی طبع مزاج پیار بھریا، خلق نال جہان نوان والا، جیہدے نال اشاریاں رخ ٹردے۔ اوئے ہوئے۔ ہو چن توڑ کے جوڑ وکھان والا۔ صفتاں بشر تے ذات رسول اللہ۔ سبحان اللہ۔ الف میم دا روپ وٹان والا۔ او کئی وار آیا گیا عرش اتے۔ ہو راز جاندا آؤن تے جان والا۔ رہ کے گیا اے سال 63 ایتھے، تے بت خانہ بیت اللہ بنان والا۔ ساری عمر سنواردا رہیا وگڑے۔ اوئے۔ ہو اک گھڑی نہ سکھ ہنڈان والا۔ او سسی وانگ راہ مل تے آن ملسی، پنن وچھڑے یار منان والا۔ عظمت اوس نوں حشر دا ڈر کاہدا۔ ہو، او جنہوں آسرا اوس جوان والا۔ عظمت اوس نوں حشر دا ڈر کی اے۔ جنہوں آسرا اوس جوان والا۔ کوئی صورت وی صورت نہ غیر دی اے۔ اکو یار دی اے ہر ہر صورت۔ ہر صورت وچ اوسے دے ہن جلوے۔ سبحان اللہ۔ جیہڑا گھڑن والا کاریگر صورت۔ سمجھن واسطے صورت دا اصل مقصد۔ او سمجھن واسطے صورت دا اصل مقصد، ہووے صورت کولوں بہرہ ور صورت۔ عظمت راز جے صورت دا پاونا ای، اوئے ہوئے۔ نقش دلے تے یار دی کر صورت۔ تے صورت بنا او صورت نہ نظر آوے، جیہڑی پاک صورت، صورت نور دی اے۔ سبحان اللہ۔ سمجھ لویں تے اپنے گل نیڑے، جے کر نہ سمجھیں منزل دور دی اے۔ ایہہ نہیں صورت، ایہہ نہیں صورت پرستی تے ہور کی اے؟ پھردی نظر اگے صورت حور دی اے۔ عظمت دانیاں دسیا اے ایہہ نکتہ۔ کامل پیر دی صورت حضور دی۔ سبحان اللہ۔ او بے صورت دی صورت جے ویکھنی آ، تے کسے صورت دے نال پیار کر لے۔ منکر صورت دا ہوونا نہیں کسے، تے پکا دل دے نال قرار کر لے۔ مکے گیاں اکا گل مکنی نہیں۔ واہ واہ۔ بھاویں حج توں لکھ ہزار کر لے، لکھاں حجاں دا ملے ثواب عظمت۔ اوئے۔ صورت یار دا اک دیدار کر لے۔ کرے زہد لکھاں، او ملے ککھ نہیں۔ موڑے جیہدے ولوں سوہنا یار مکھڑا، اوہناں ولوں نہیں موڑدا مکھ ماہی۔ سجدہ کرن جیہڑے ویندے سار مکھڑا۔ اوہنے حجاں نمازاں دے ملن درجے، اوئے ہوئے۔ تے جنہاں پیا ویکھے بار بار مکھڑا، عظمت پیر ولوں جیہڑا مکھ موڑے۔ ہو اس تھیں موڑدا پروردگار مکھڑا۔ مرداں وانگ جیہڑے سدھا بن ٹردے، اوڑک منزلاں تے اپڑ جاندے نیں۔ جیہڑے کسے دا نام لے راہ پیندے، خصم اوہناں دی مدد فرماوندے نیں۔ بدھی جنہاں نے امر تے کمر نہیں، تھکے ہوئے در در دھکے کھاوندے نیں۔ تے کسے ملے ہوئے نوں جیہڑے ملن جا کے، او کسے ملے ہوئے نوں جیہڑے ملن جا کے، اگوں وچھڑے پئے ملاوندے نیں۔ جوگ لین والے رانجھے جٹ وانگوں کن پاڑ کے مندراں پاوندے نیں۔ مجنوں وانگ جیہڑے بوہا مل بہندے، ہو عظمت جھولی او خیر پواوندے نیں۔